سجاد بابا دفن ہو گیا اسے فرمایا ہاں مگر تو کیوں پہ پوچھ دیں گے تازے شیعہ نلگل نہیں جڑا ماں دی جھولی چشم شیعہ جمع ہے وہ نلگل لے بہن کر کے آنے معصومہ تو کیوں پہ پوچھ دیں گے ماتم کر کے آنے گے سجاد کربلا فوج نہ اسے بابا ہی دفن ہو گیا اسے جدہ میں کربلا جا کے پیو دی قبر نو ہاں نہ لا کے روسا میں نہ مرے سی تکوئی نہ سجاد کوئی تجویز جو تیری بہن چپ کر جاوے فرمایا ہاں بابے دا سر دے چپ کر جاسی جتنے دیاں دے پیو گل تھوڑے نالے بے غیرتاں دے سجاد مدت دے بعد دکھی دی پیو نو ملے او دے بہن ود دین تو انا چپ کر جاسی بڑا ہی رنے باکر دا بابا بہن کر کے اندے نہیں تو بابے دا سر دے نہ ہو سی نہ رو سی اگے آ جاؤ مولا دے بڑے پیارے مدار آغا صاحب پچھلی فرماؤ گئے فرمایا بابے دا سر دے نہ ہوسی امام زندہ نے چاہے شمر تشت چایا تشت سر رکھیا اتے رومال رکھیا زندان دے بوئے تے میرے لوے کھڑا زندان دے بوئے تے آگے بے غیرتاں دے سجاد تیرے بابے دا سر رہی جا بہن نو دے جے چھپ کر جا بھی ادھے منٹ تو بعد میں وین کرن لگا سان جی ہائی شامل کرے ہے مدت دے بعد قیدی پتر دے ہتھاں تے پیو دا کٹیا ہویا سارا ہے ایک رشتہ پڑھ کے میں وین کرن لگا جن چایا ہے وہ پترے جن چایا وہ پیو ہے جن ملن پہ آمند ہے وہ پیو ہے پھر سن لاؤ جن چایا ہے وہ پترے جن چایا وہ پیو ہے جن ملن پہ آمند ہے وہ پیو ہے علی پورا لیو قسمت پڑا غربت پڑا مقدر پڑا کی پڑا پیو دیا رگائی چورا دے پتر دیا رگائی چورا دے مات مینا دی گلے جن ملن پہ آوین دے ہو دے کنا چورا دے لاؤ تیاری کرو تی تھائی پہلا وین ہنج بابی دا سار چائی کھلے انتظار بدا کریں دے بابا اکھا کھلے میں گل کرا اکھا نہیں کھلے گا سیدان دے بابا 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 غریب ملنا یہی تیری آئے نکلی میرے امام دا جواب نہیں آیا وقت آ جائیے بابا بابا کا کھول تیر رول گئی رہی میں سر کیوں مندی رہی تیرا زیون ہے روڑا لیا زدہ لوکی آنکھا میرے امام دیا کھڑیا ویڈ کر گیا دن سجاد حد سے آپ بری جوانی چھوڑڑا ہو گیا سجاد اندر بابا گری سوال میں تھوڑے دے چھوڑا نیو شیعہ جن حد سینے جنابے ویڈ کر گیا زیادہ دے سجاد اب میری مجبوری آیا بابا کیڑی مجبوری ویڈ کر گیا دن سجاد میں اکبر دے سینے چھوڑا چھتا پھر چھوڑا نیو شیعہ جن حد سینے جنابے نمبر دے قسم حسین گل کی دی سجاد رد بد گئی جتنے حد کے جماعت میں ہوا وین کر کے آتے
تیرے رخسارا چو رات کیوں نہیں لکدی واتا دے نساں تیرے کناں